وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت دے نال ذوق دے نال شوق دے نال پڑھو صلاة والسلام عليك يا رسول الله صلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ محبت والا بولے صلو علیہ وآلہ وأصحابه وسلموا تسلیما کثیرا کثیرا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما معزز و محترم سامعین زی حضرات اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد امام الانبیاء نبیاں دے تاجدار دو جہانہ دے سردار آپ دی برگت دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد واجب القدر احترام ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خلاق عالم دا کروڑ شکر ہے اس مالک نے سانو پیدا کیتا، اس خالق نے سانو نعمتاں دے نال نوازیا، اس پالن والے رب نے سانو طرح طرح دیاں نعمتاں عطا فرمائیاں،
اور اس مالک دی برگاہ دے اندر کروڑاں شکر ہے مالکا سانو صحت دیتی تندرستی دیتی نعمتاں عطا فرمائیاں سارا کچھ عطا فرمان دے بعد سانو ای بھی طاقت دیتی اور ہدایت دیتی اساں ٹر کے جامعہ مسجد دے اندر تشریف لے اللہ پاک ساڈا مل بیٹھنا اپنی برکت دے اندر قبول و منظور فرمائے حضرات اسی وقار اس مالک دا رات سون لگے بھی شکر ادا کریا کرو صبح اٹھو تے شکر ادا کریا کرو تسی کام واسطے جا رہے ہو شکر ادا کریا کرو کام کرن لگے ہو شکر ادا کریا کرو واپس آ رہے ہو تاں شکر ادا کریا کرو نماز پڑھ رہے ہو تاں شکر ادا کریا کرو پڑھ لئیے تاں شکر ادا کریا کرو کوئی دیتی ہوئی ہوندی نعمت کھا رہے ہو تاں شکر ادا کریا کرو کھا لو تے جناب اس مالک دی تعریف کر دیا ہویا پھر شکر ادا کریا کرو یقین کرو رب کعبہ دی عزت دی قسم ہے تسی جدو قدم قدم تے شکر ادا کرو گے مالک تواڈیاں نعمتاں دے اندر بھی اضافہ کر دے گا تے رزق دے اندر بھی اضافہ کر دے گا اور اے حقیقت بات ہے اے حقیقت بات ہے اے گل میں کوئی کولوں نہیں کی تھی اے اللہ دے قرآن تو کی تھی لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ دا جڑا بندہ شکر ادا کردا ہے اللہ مزید بڑھا دیندا ہے وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ جڑا کفران نعمت کردا ہے رب وہ جڑا دیتا ہویا ہے وہ بھی واپس لے لیندا ہے پھر ان دا عذاب بڑا سخت ہے اس تو حضرات اسی وقار مالک دا اساں کروڑا شکر ادا کرنے آ مالکا تو سانو طاقت دیتی اسی مسجد اندر آئے ہاں اسی طرح سانو توفیق عطا فرما اسی 5 ویلے مسجد تے تشریف لے کے آئیں ٹھیک ہے حضرات اسی وقار آج میں آپ احباب دے سامنے جڑا موضوع بیان کرنا ہے چونکہ سفر المظفر دا پاک ببرکت مہینہ جاری ہے اولیاء دا ان دے اندر بڑا ذکر کیتا جاندہ ہے کئی ہسٹریاں اولیاء دیاں اٹھا کے ویکھو کئیاں دا پیدائش ہو رہی ہے تے کئیاں دا عرس ہو رہا تے کئی جناب اس دنیا تو جا رہے نے جویں کہ قریب داتا علی حجویری گنج بخش آپ دا عرس شریف جاری ہے حضرات اسی وقار میں آپ احباب دے سامنے بیان یہ کرنا ہے کہ اللہ دا ولی ہے کون اور اللہ دے ولیاں دیاں کیڑیاں نشانیاں نے ہر ایرا گیرا نتو کہرا جبہ کبہ پہن کے دستار پگ رکھ کے داڑھی لمبی ساری چھڑ کے تے جناب پیراں لا ہال بنا کے تے جناب لوگوں نو دھوکہ دے رہے نے ہر بندہ پیر نہیں ہوندا ٹھیک ہے پیر اوہی ہے ساڑے نزدیک جیڑا قرآن نو بھی ماندا ہے اور اوندے تے عمل بھی کردا ہے نبی پاک دے ہر فرامین نو ماندا ہے تے اوندے تے بھی عمل کردا ہے ساڑے نزدیک اللہ دا ولی ہوئے اج میں صرف قرآن و حدیث دی روشنی دے اندر اللہ دے ولیاں دیاں نشانیاں بیان کرنیاں نے اور آپ احباب نو اور میں اپنے آپ نو بھی یہی درس دینا ہے گا کہ ساڑے اندر کیا یہ چیزاں پائیاں جاندیاں نے یا نہیں پائیاں جاندیاں گیاں جو مقصد ہے جس مقصد واسطے دنیا اندر آئے جس مقصد واسطے اس سرزمین تے آئے کیا اس مقصد دے اندر اساں کامیاب ہاں یا فیل ہاں اے ہن اساں جائزہ لینا ہے گفتگو سنن تو بعد جدو گفتگو سننی ہے پھر تانوں اندازہ ہو جائے گا کیا ساڑے اندر یہ چیزاں پائیاں جا رہی نے یا نہیں پائیاں جا رہی جے تا پائیاں جا رہی نے تے سمجھ لینا تے اساں اللہ دے قریب ہوندے جا رہے ہیں تے جے اگر نہیں پائیاں جا رہی تے پھر سمجھ لینا ہے کہ اسی اللہ تو دور ہوندے جا رہے ہیں اور اللہ اور ان دے رسول دے ذکر تو غافل ہوندے جا رہے ہیں گل سمجھ آئی نا جی حضرات اسی وقار سب تو پہلے بات یہ سنو کہ جیڑا ولی ہے نا ولی بعض احباب ولیاں نو ماندے نہیں اور ولی جڑا ہے نا یہ اللہ دے قرآن نے بھی اندہ ذکر کیتا ہے اور نبی پاک دے فرامین دے اندر بھی اندہ ذکر ہویا ہے ملدہ ہے حضور نے ان ندیاں شانہ بھی بیان کیتیاں نے
اس گل تو پتہ چلتا ہے کہ ولی ہے، اللہ دا دوست ہے۔ قرآن دیاں سینکڑوں آیات دے اندر، ایک دو نہیں، سینکڑوں آیات دے اندر اللہ دے ولیاں دیاں شاناں بیان ہوئیاں نے، فضیلتاں بیان ہوئیاں نے، انہاں نوں جڑیاں جزاواں ملیاں نے وہ بھی بیان ہوئیاں نے، اور انہاں دیاں نشانیاں بھی بیان ہوئیاں نے۔ 12 نشانیاں سورہ فرقان دیاں جڑیاں آیت نمبر 63 تو لے کے 75 تک جڑیاں اے آیتاں نے نا جی، ان آیات دے اندر اللہ نے اپنے ولیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے۔ ہن تسی حساب لا لو کہ ولی ہے، ولی دا وجود ہے تے ولی دیاں نشانیاں بیان کیتیاں نے نا جی۔ جب ولی ہے ہی کوئی نہیں تو پھر رب بھی نہ بیان کردا۔ اللہ نے دسیا کہ بھئی جس بندے دے اندر اے چیزاں پائیاں گئیاں، اے اوصاف پائے گئے، اے صفتاں پائیاں گئیاں، اے نشانیاں پائیاں گئیاں، او اللہ دا مقرب بندہ ہے، انہیں اللہ دا قرب حاصل کیتا ہے گا۔ اور جن دے اندر اے نشانیاں نہیں، او پاویں لاکھ جبے کبے پا لے، لاکھ تسبیحاں پھیر لے، لاکھ جناب والی دنیا دے ہور بڑے کام کر لے، لیکن او پاویں بندے نو الٹا کر دے تے پاویں بندے نو اٹھا ہوا دے اندر اڑا دے تے پاویں او کھڑبازیاں لا لا کے بھی وہانو کھاوے، ہوا دے اندر اڑ کے بھی بکھاوے، تے او اللہ دا ولی ہوئی ہے جیڑیاں نشانیاں اللہ نے قرآن دے اندر بیان فرمائیاں نے یا نبی پاک نے بیان فرمائیاں نے، او پاویں اڑے یا نہ اڑے، او پاویں کسے نو اڑاوے یا نہ اڑاوے۔ حضرات جی اگر ان دے اندر نشانیاں پائیاں جا رہیاں نے، او ساڑے متھے دا ساڑے سر دا تاج ہے۔ اسی ان دی قدر کرنے ہاں، اسی ان دا ادب کرنے ہاں، اسی ان دے کول بہنا پسند کرانگے، اسی ان دے کول اٹھنا پسند کرانگے، ان دے نال مصافحہ کرنا پسند کرانگے، ان دی صحبت دے اندر بہنا پسند کرانگے، ان دے نال ملنا، ان دے کول جانا پسند کرانگے، جن دے اندر اے صفتاں اور اے نشانیاں پائیاں جانگیاں۔ بات سمجھ آ رہی ہے نا جی؟ حضرات اسی وقار ہن بات سمجھے آجے کہ اللہ رب العزت دی ذات نے قرآن مجید دیاں اے 12 آیتاں تو علاوہ، انہاں 12 آیات تو علاوہ دیگر مقامات تے اللہ رب العزت دی ذات نے اپنے اولیاء دیاں صفتاں نو بیان فرمایا ہے، ذکر فرمایا ہے۔ کتے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا، کتے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات، کتے فرمایا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ حضرات اسی وقار کئی قرآن دیاں آیتاں دی اندر اللہ رب العزت نے اپنے اولیاء دی شان نو بیان فرمایا ہے۔ حضرات ساڈا اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے کہ اساں اللہ دے تمام انبیاء کرام نو ماننے ہیں، اور اساں تمام صحابہ کرام نو ماننے ہیں، اساں جناب جتنے بھی حضور دے امت دے ولی نے اور جڑے صحیح العقیدہ ولی نے، جنہاں نے خود بھی شریعت عمل کیتا ہے اور اپنے مریداں نو بھی شریعت غامزن کیتا ہے، شریعت دی طرف لے کے آئے نے، اللہ اور ان دے رسول دے رستے تے چلایا ہے، اسی تمام ایسے اللہ دے ولیاں نو ماننے ہاں۔ ساڈا 2 نمبر پیران دے نال کوئی تعلق واسطہ نہیں ہے گا، ساڈا ایک جناب موت دے کھو میں لوان والے، کنجر نچان والے، رقص کرن والے، ایسے پیران دے نال ساڈا تعلق نہیں ہے گا۔ ساڈا تعلق انہاں نال جڑے اپنے مریداں نو اللہ اور ان دے رسول دا رستہ دس دے نے، صراط مستقیم دا راہ دس دے نے۔ حضرات اسی وقار ہن قرآن پڑھیے تے قرآن مجید دے اندر اللہ رب العزت دی ذات نے جو نشانیاں بیان فرمائیاں نے، انہاں نشانیاں نو پڑھیے تے دل روشن ہو جائے گا۔ ذرا محبت دے نال سبحان اللہ بولو ذرا۔ جیڑی سبحان اللہ ہے نا،
جدو چاچے ہرے کہندے نے نا سبحان اللہ تے جڑا نال دا انجن کرن ڈیا ہوندا نا او اٹھ پیندا ہے۔ سمجھ آئی نا؟ اے سبحان اللہ دے بڑے طبی فوائد بھی بڑے نے تے آخرت دے اندر جڑا ذخیرہ ہے نا اون دے بھی بڑے فائدے ہیگے نے۔ اے بار بار آکھن نال مناسب ہے کہ خود ہی آکھ لیا کرو، ٹھیک ہے نا؟ یہ تو قرآن پڑھیا جائے تو پھر تو کیا ہی بات ہے۔ میں نے بھی پتا میں بار بار آکھاں گا تو تسی آکھنی تا ہے، لیکن اس گل چ چس نہیں ہوندی جیڑی گل دل نو لگے تے اپنے آپ ہی سبحان اللہ نکلے نا، او سبحان اللہ ورگی کوئی سبحان اللہ نہیں ہے۔ کیوں جی؟ خالق کائنات نے ارشاد فرمایا، سنو اللہ دا قرآن 19واں سپارہ سورہ فرقان دے اندر اللہ ارشاد فرما رہا ہے، فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ اے اللہ رب العزت قرآن مجید دے اندر اپنے بندیاں دیاں نشانیاں بیان فرما رہے ہیں، جیڑیاں نشانیاں اللہ نے اپنے بندیاں دیاں بیان فرمائیاں، فرمایا جیڑے رحمان دے بندے نے اور جیڑے اللہ دے بندے نے اور جیڑے اللہ رب العزت دی تابعداری اور فرما برداری دی اندر زندگی گزارن والے نے، فرمایا پہلی نشانی اے وے اور جدوں زمین تے چل دے نے آہستہ آہستہ نظرہ جھکا کے چل دینے۔ فرمایا پھر رستے دی اندر چل دیاں اگر کوئی جناب والی جاہل بندہ مل جاوے، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اگر کوئی جاہل بندہ مل جاوے اون دے نال تکرار نہیں کر دے، اون دے نال بحث نہیں کر دے، اون دے نال مباحثہ نہیں کر دے۔ پنجابی جی کہہ لے اون دے نال متھا نہیں ڈاؤں دے گے، ٹھوس پنجابی، اون دے نال متھا نہیں ڈاؤں دے، کہن دے کی نے قالوا سلاما، اور بلیاں تینوں سلام ہوئے، تیرا راہ آیا میرا راہ آیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اے اللہ نے اپنے ولیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے، اے دو نشانیاں بیان فرمائیاں، ذرا سنو۔ پہلی نشانی جدو اللہ دے بندے اللہ دی زمین تے چل دینے آہستہ آہستہ چل دینے۔ دوسری نشانی بیان فرمائی جدو کوئی رستے دی اندر جاہل بندہ مل جاوے اون دے نال تقرار نہیں کر دے، اون دے نال بحث نہیں کر دے، انہوں سلام کہہ کے اگاں ٹر پیندے نے۔ تیسری نشانی اللہ نے اپنے ولیاں دی اے بیان فرمائیے، فرمایا او اپنے رب دی بارگاہ دی اندر سجدہ ریز ہوندے نے اور راتاں دی اندر کھڑیا ہو کے قیام کر دے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اے دنیا والیو ذرا سنیا جے، ہن میں اپنے اندر بھی اپنا جائزہ بھی لینا ہے، تساں اپنا جائزہ لینا ہے، کیا اے نشانیاں ساڑھے اندر پائیاں جا رہیاں نے یا نہیں پائیاں جا رہیاں؟ جے اگر پائیاں جا رہیاں نے سمجھ لینا صراط مستقیم تے ہو، سیدھے رستے تے ہو۔ جے نہیں پائیاں جا رہیاں سمجھ لینا اسی اللہ اور ان دے رسول دی یاد تو غافلاں۔ تیسری نشانی بیان فرمائی، فرمایا کہ او اپنے رب دی بارگاہ دی اندر سجدے کر دینے اور راتاں نو قیام کر دینے۔ اور چوتھی نشانی بیان فرمائی، فرمایا کہ جدوں اپنے رب دی بارگاہ دی اندر دعا کر دینے جہنم دے عذاب تو پناہ منگ دینے۔ اللہ اکبر۔ اے دعا کر دینے جیڑی میرے نبیاں دے جیڑے نبیاں دے تاجدار نے دعا کیتی ہے اور جیڑی دعا میرے سونے محبوب نے کیتی ہے ہر نماز تو بعد، اللہم انی اعوذ بک من عذاب القبر
اللہم انی اعوذ بکا من ہمزات الشیطان۔ او دعا کر دینے انہاں دی چوتھی نشانی ہے او جدوں بھی اپنے مالک دی بارگاہ دی اندر دعا کر دینے عذاب قبر تو پناہ منگ دینے، جہنم دے عذاب تو پناہ منگ دینے۔ اللہ اکبر اللہ اکبر۔ پنجویں نشانی سنو ذرا، پنجویں نشانی ہے او اعتدال دے نال خرچ کر دینے۔ اگر اللہ انہاں نو رزق عطا فرمائے اور نہ جمع کر دینے، نہ فضول خرچیاں کر دینے، اعتدال دے نال خرچ کر دینے۔ اللہ اکبر اللہ اکبر۔ نہ بخیل ہون دینے، نہ کنجوس ہون دینے، نہ فضول خرچ ہون دینے۔ جتھے پیسہ لانا ہے اوتھے لاؤں دینے، جتھے پیسہ لان دے نال اللہ بھی راضی ہوندا ہے، اللہ دا حبیب بھی راضی ہوندا ہے، اوتھے پیسہ لاؤں دینے، فضول خرچیاں نہیں کر دینے۔ اور اس تو بعد ذرا سنیا جے چھویں نشانی اللہ نے قرآن دے اندر کی بیان فرمائی ہے، فرمایا کہ جس وقت او اللہ دی عبادت کر دینے، کہن دینے یا اللہ تیرے سوا کوئی اور عبادت دے لائق نہیں ہے، کوئی اور عبادت دے لائق نہیں ہے، مالکہ تو ہی عبادت دے لائق ہے، تو ہی پرستش دے لائق ہے، تیری ہی اساں عبادت کرنی ہے مالکہ، اساں تیری ہی قدم قدم تے عبادت کرنی ہے۔ او اللہ نو حکمن دینے، صرف اللہ دی عبادت کر دینے۔ اے جناب والی چھویں نشانی اللہ دی ذات نے قرآن مجید دی اندر اپنے بندیاں دی بیان فرمائی ہے۔ سنو ذرا ستویں نشانی اللہ قرآن دے اندر ارشاد فرما رہا ہے، فرمایا کہ کسی بھی ناجائز جان انہوں قتل نہیں کر دینے، نہ حق قتل نہیں کر دے۔ او کوئی جان جن دے اندر اللہ دی ذات نے جان پیدا فرمائی ہے، فرمایا کہ او کوئی ایسی جان جنہوں ناجائز قتل کرن، فرمایا کہ یہ انہاں دا شیوا نہیں، یہ انہاں دا کام نہیں۔ حضرات ذرا توجہ فرماؤ، ایک ناجائز مسلمان انسان دا قتل کرنا، اللہ دے پیارے حبیب نے فرمایا انجے جویں انہیں بدبخت نے پوری انسانیت دا قتل کیتا ہے۔ ایک ناجائز قتل کرنا انجے جویں انہیں پوری انسانیت دا قتل کیتا ہے۔ جڑے اللہ دے بندے ہوندے نے تے او انجے دے کام نہیں کر دے گے۔ حضرات اسی وقار نشانیاں اللہ رب العزت نے قرآن مجید دے اندر بیان فرمائیاں نے۔ اگو سنو اللہ اکبر اللہ اکبر۔ اٹھویں نشانی اللہ رب العزت نے اپنے بندیاں دی بیان فرمائی، فرمایا او بدکاری دے کام نہیں کر دینے، او جدوں بھی کر دینے چنگے کام کر دینے، اچھے کام کر دینے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اس تو بعد اللہ دا قرآن فرما رہا ہے، فرمایا او کسے دی جھوٹی گواہی نہیں دین دینے۔ ایتھے کئی بیلی نمازاں بھی پڑھ دینے، ایتھے کئی سجدے بھی کر دینے، لیکن گواہیاں بھی جھوٹیاں دے چھڑ دینے۔ کیوں جی پریشان ہو گئے ہو؟ پریشان نہیں ہونا ہے گا، ٹھیک ہے حضرات توجہ فرماؤ۔ جیڑا اللہ دا بندہ ہے وہ گواہی کسی دی جھوٹی نہیں دیتا ہے گا۔ یار جیڑا وہ سجدہ کر رہا ہے، جیڑی نماز پڑھ رہا ہے، جیڑا وہ کام کر رہا ہے تے وہ کام تو انہوں بدکاری تو، برائی تو، جھوٹ تو، غیبت چغلی تو، نجائز کام تو، جھوٹی گواہی تو روک رہا ہے۔ تے پھر بھی جے اگر وہ کرے تے پھر ان دا فائدہ بولو، پھر ان دا فائدہ کوئی نہیں ہے گا۔ ان الصلاۃ تنہا
अनिल फहशाई वल मुनकर। बे शक नमाज इंसान को बेहयाई और बुरे कामों से रोकती है। अल्लाह के वलियों की ये शान नहीं कि वो सजदे भी करें और बुराई भी करें, ना ना। जेड़े अल्लाह दे वली ने ना ते ओ सजदे करदे ने ते बुरे फेल झूठियां गवाहियां नहीं देंदे। सुनो, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। नंबर 10, अल्लाह रब्बुल इज़्ज़त ने कुरान दे अंदर बयान फरमाया कि ओ जनाब, कोई भी किसी किस्म दी बेहूदा गल सुनन ओथे रुकदे नहीं, ओथों चले जांदे ने। अल्लाह दी बरकत दे अंदर इस्तिग़फ़ार कर देने, अस्तग़फ़िरुल्लाह, या अल्लाह मैनू माफ़ फरमाई, या अल्लाह मैनू माफ़ फरमाई। ना बेहूदा गल सुन देने, ना बेहूदा गल कर देने, ना सुनना पसंद कर देने, ना करना पसंद कर देने। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। ज़रा सुनिया जे, फरमाया नंबर 11, फरमाया जिस वक़्त उन्हां दे सामने अल्लाह रब्बुल इज़्ज़त दियां ज़ात दियां आयतां सुनाइयां जान, अल्लाह रब्बुल इज़्ज़त दा कुरान पढ़िया जाए, ओ अंधे बहरे गूंगे हो के नहीं गुजरदे, बल्कि अल्लाह दा कुरान सुनदे ने और अपनी आवाज़ से नसीहत करदे ने और फिर सुन के उस कुरान ते अमल करदे ने। साढ़े तरह नहीं, मौलवी सुबह भी शाम भी हैं, जुमे दी जुमे भी दरस दे रहा ते सुन के भी असी उवें दी उवें आ। साढ़े अंदर रत्ती फर्क नहीं पै रहा हैगा, हैं। दिन रात मौलवी दरस दे रहा है, दिन रात समझा रहा है, दिन रात सिर खपा रहा, मुताला कर रहा, अद्धी रात नूं उठ कि साढ़े जिहड़ी महल्ले दी अवाम है ये सुधर जाए किसी तरीके नाल। वो इन्ना दरस देने तो बाद, इन्नियां गल्लां सुनाने तो बाद, इन्नियां हदीसां कुरान दी आयतां सुनाने तो बाद ते फिर हालात सामने उवें दी नज़र आण ते तकलीफ होंदी है कि नहीं होंदी। कईयां नूं समझ आ गई है ते कईयां नूं समझ नहीं आई। जिन्हां नूं नहीं आई अल्लाह करे उन्हां नूं साडे मामले दी समझ ना ही आए, जेड़े साडे नाल मसले बनदे ने। रीसेंटली साडा मस्जिद दे अंदर भी लोग नहीं माफ़ करदे, मस्जिद दे अंदर भी माफ़ी वाला चक्कर ही कोई नहीं हैगा। हुण पता भी है कि यार मस्जिद दे अंदर खराबी लई अल्लाह भी नाराज़ है, अल्लाह दा हबीब भी नाराज़ है, कोई नहीं चक्कर हैगा। हज़रात सी वकार, जदों मैं इत्थे बैठ के दरस देना वा ना, या मैं इत्थे बह के तुहानूं कोई चंगी गल दसना वा, चंगी गल दसन तो बाद फिर उवें दा काम होवे तो दुख आउंदा कि नहीं आउंदा? बड़ा दुख आउंदा है। इंतहाई अदब दे नाल गुजारिश है, अल्लाह दे बंदे जे कोई गल दसी जाती है वो अमल वास्ते दसी जाती है, किसी सिर्फ कन्ना दे चस्के वास्ते नहीं दसी जाती। अपने आप नूं चेंज करो, अपने आप नूं बदलो। इस तो ही हुजूर फरमाया इलम सीखो, इलम वालियां दे करीब आओ, इलम वालियां दी मजलिस दे अंदर बैठो, ताकि तुहाडी दिल दी दुनिया भी बदल जाए, तुहाडी हकीकी दुनिया भी बदल जाए। गल समझ आई ना जी? हज़रात सी वकार यही गल है कि असां जनाब दिन रात समझाने के बावजूद भी लोगों को समझ ना आए तो फिर बड़ा दुख होंदा हैगा। लेकिन अल्लाह ताला दी ज़ात मैं दुआ करना वा, अल्लाह ताला दी ज़ात हिदायत अता फरमाए। हज़रात सी वकार, जेड़े रब दे बंदे होंदे ने वो बेहुदा गल नहीं करते। जदों कुरान दी आयतां दसियां जान, हदीसां दित्तियां जान, उन्हां ते नसीहत पकड़ते हैं तो फिर उन्हां ते अमल करते हैं। उस तो बाद सुनो जरा, नंबर 11 फरमाया अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात ने फरमाया कि जिस वक़्त वो दुआ करते हैं, हाय हाय हाय, जिस वक़्त वो दुआ करते हैं, वो दुआ की करते हैं? दुआ फिर इस तरह करते हैं, या अल्लाह साडियां औलादां नो, या अल्लाह साडियां बीवियां नो, साडियां अखां दी ठंडक बना दे। दुनिया कायनात दे अंदर जनाबे वाली साढ़े जान तो बाद अगर कोई साढ़े शह कम आएगी
او یا صدقہ جاریہ ہے یا او نیک اولاد ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اگر نیک اولاد چھوڑ کے جاؤ گے، اگر تسی قبر دے اندر بھی پہنچو گے، نیک اولاد ہاتھ اٹھا کے دعا کرے گی اللہ دی بارگاہ دے اندر، یا اللہ میری ماں دی مغفرت فرما دے، میرے باپ دی مغفرت فرما دے۔ یقین کرو ادھر اولاد ہاتھ اٹھا کے دعا کرے گی، اللہ ماں باپ دی مغفرت فرما دے گا۔ اس تو جڑے نیک بندے ہوندے نے، اللہ دے نیک بندے ہوندے نے، جدوں او اللہ دی بارگاہ دے اندر دعاواں کردے نے، التجاواں کردے نے، اللہ دی عذاب تو پناہ منگدے نے، عذاب قبر تو پناہ منگدے نے، جہنم دے عذاب تو پناہ منگدے نے، نال نال اے وی دعا کردے نے، یا اللہ ساڈیاں بیویاں نو اور ساڈیاں اولاداں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دے۔ سارے بولو آمین۔ اللہ رب العزت نے جنہ نو اولاد نال نوازیا، اللہ سب دیاں اولاداں نو انہاں دے اور تواڈے فرما بردار بنا دے اور تواڈے جان تو بعد تواڈے واسطے صدقہ جاریہ بنا دے۔ بڑی وڈی دعا ہے، یقین کرو کوئی کسے کو اولاد نہیں تاں غم صدائے، جے کسی کو اولاد ہے 4 5 بیٹے نے تے لیکن زندگی دے اندر سکھ کوئی نہیں، زندگی دے اندر سکھ کوئی نہیں، پریشانیاں ہی پریشانیاں، پھر باپ دعا کرتا یا اللہ تو چنگا نہ ہی ہوندی۔ حضرات اسی وقار بہت بڑی دعا ہے، جے جندی بیوی فرما بردار بن گئی، ان دی اکھاں دی ٹھنڈک بن گئی، سمجھو ان دی دنیا ہی جنت ہے۔ کتنی بڑی دعا ہے۔ زندگی دے اندر بندے نو نا جننے مردی کاٹے پہ جان، جننے مردی نقصان ہو جان، بندہ سارے برداشت کردا ہے۔ جدوں گھروں بچہ جنوں پالیا پوسیا تے جدوں او دل دکھاندا ہے نا باپ کول او برداشت، جس بی بی نو او دن رات خرچہ پورا کر رہا ہے، دے رہا ہے، ساز و سامان پہنچا رہا ہے، دن رات ایک کر کے، دن بھی راتی بھی محنت مزدوریاں کر کے تو جناب انہوں اچھا کھلا رہا ہے، اچھا پہلا رہا ہے، اچھا پہنا رہا ہے، تے حضرات پھر وہ بیوی دل دکھائے تے بندے کو برداشت نہیں ہوندی۔ یقین کرو اے پھر برداشت تو کم بار، ہر بندہ دنیا دا چٹکا سہ جاندا ہے، برداشت کر جاندا ہے، لیکن اے ایسے چٹکے نے بندے کو برداشت اکھاں وچوں آنسو جاری ہو جاندے ہیں۔ یقین کرو حضرات اسی وقار میں بھی اس فیلڈ جاں، تسی بھی اس فیلڈ جو پلے سارے اسی کوئی نہیں ہے گے، اور جن دی اولاد فرما بردار ہے اور جن دی بیوی فرما بردار ہے تے ان دی زندگی ویکھو کتنی خوشحال گزردی پئی ہے۔ دنیا کا نات دی جننے مرضی دکھ ڈگ پین انہوں پتہ ہے میری اولاد چنگی ہے تے میں نے کوئی پریشانی نہیں ہے گی۔ حضرات اسی وقار اولاداں تے پھر بڑا مان ہوندہ ہے، بڑا ناز ہوندہ ہے گا، ماں پیوں نوں بڑا ناز ہوندہ ہے گا۔ اس تو دعا کریا کرو جدوں بھی فرض نماز پڑھو یا نماز پڑھو، نماز تو بعد جدوں بھی رات دی تنہائی دے اندر دعا کرو تے ہر دعا دے اندر دعا کریا کرو یا اللہ ساڑیاں بیویاں نو ساڑا فرما بردار بنا دے اور ساڑی اولاد نو بھی ساڑا فرما بردار بنا دے۔ دعا کیتا کرو اللہ دی بارگاہ دے اندر۔ حضرات اسی وقار اے میں نشانیاں بیان فرمائیاں، اللہ دے ولی جھوٹ نہیں بول دے گے، اللہ دے ولی جھوٹ نہیں بول۔ اے جڑیاں 12 نشانیاں، اے 12 قرآن دیاں آیتاں دا میں ترجمہ کیتا ہے۔ اگر قرآن دیاں آیتاں پڑھدا میرے سامنے موجود نے، ٹائم زیادہ سی، لیکن مقصد بات سمجھانا ہے گا۔ حضرات اسی وقار ایک قرآن دیاں آیتاں دے وچ اللہ نے اپنے ولیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے۔ ہن میں اپنے اندر چھاتی مارنی ہے، تسی اپنے اندر چھاتی مار رہی ہیں، کیا ہے ساڑے اندر گلاں پائیاں جا رہی ہیں یا نہیں؟ اے بہودہ گلاں کر رہے ہیں کہ نہیں اسی کر لیں؟ جھوٹ دے جھوٹ تسی رکھنے ہاں، وہ پاویں کاروبار کرنے پے ہاں، وہ پاویں اسی جناب والی ویسے کسی نال کوئی وعدہ کیتا ہے اوتھے بھی جھوٹ، اسی مسجد تو نماز پڑھ کے نکلے ہاں اور پھر جھوٹ، پھر وہی گل وہی کام برے۔ حضرات اسی وقار نہ اپنے آپ نو چینج کرو، اپنے آپ نو چینج کرو۔ ہن ذرا سنو حضرات اسی وقار جیڑی میں آیت پڑھی وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ۔ فرمایا جڑے اللہ دے بندے ہوندے نے نا وہ اللہ دی زمین تے
آہستہ چلتے ہیں، آجزی نال چلتے ہیں، انکساری نال چلتے ہیں. یہ نہیں ہے کہ کوئی چنگا کپڑا بوٹ شوٹ پا لیا تو ہوں بھائی چودھری دی آکڑی ماننی ہے. سمجھ آئی نا؟ تے وہ جڑا نا پھر یہ کام ٹھیک ہے. چودھری تو مراد پنڈ دے چودھری دی گل نہیں میں کرتا پیا ہے، ہر بندہ ہی چودھری بنیا اس ٹائم، سارے دی گل کرنا پیا وہاں. سمجھ آئی نا؟ جڑے چودھری نہیں بھی گے انہوں دے نام دے نال بھی اج کل تختی تے باہر لکھی چاہتا چودھری فلاں صاحب. سمجھ آئی نا؟ حضرات جی غار مطلق گل کر رہا وہاں. تے جڑے ہوندے نا اللہ دے ولی وہ اترا کے آکڑ کے نہیں چل دے. سنو اللہ دا قرآن کی فرما رہا. خالق کائنات نے ارشاد فرمایا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا. فرمایا جڑے بے شک فرمایا جڑے اللہ دے ولی ہوندے نے اور جڑے اللہ دے دوست ہوندے نے اور جڑے اللہ دے یار ہوندے نے اور جدو اللہ دی زمین تے چل دے نے اترا کے نہیں چل دے، اکڑ کے نہیں چل دے، غرور نال تکبر نال نہیں چل دے. اے ویکھ دے نے کہ جیڑی اے اللہ دی زمین ہے انک لن تخلق الارض، فرمایا کہ جیڑی اے اللہ دی زمین ہے اور نہ تیرے اندر طاقت ہے تو زمین نو پھاڑ دے میں، اور نہ تیرے اندر اے طاقت ہے کہ پہاڑاں دیاں بلندیاں دے اندر چلا جائے. تو آکڑ کے چل یا عاجزی دے نال چل، چلنا ایسے زمین تے آ اور چلنا او پسند ہے. اللہ فرما رہا ہے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، اور جیڑی عاجزی دے نال چل دے ہو اور جیڑے جناب عاجزی انکساری دے نال چل دے ہو او اللہ نو بھی پسند ہے، اللہ دے حبیب نو بھی پسند ہے. نیت کرو انشاءاللہ اگر اسی کپڑا چنگا بھی پایا تو پھر بھی عارضی نال ہی چلیں گے. آساں کوئی ٹوپی چنگی نہیں ہے پھر بھی عارضی دے نال، جتی چنگی پائی ہے تو پھر بھی عارضی تے انکساری دے نال ہی چلیں گے. حضرات جی وقار سوٹ چنگا پانا، ٹوپی چنگا، جتی چنگی پانا کوئی عیب نہیں، کوئی بری گل نہیں. رب دیتا ہے تواڈے تے جھلکنا بھی چاہیے، تواڈے تے نظر بھی آنا چاہیے ہے. یہ نہیں ہے کہ ہن رب دیتا ہے تے اونوں زنگ لگن ڈیا تے بس تجوریاں دے اندر سنبھال کے رکھیا. جے رب دیتا ہے او تواڈے تے نظر بھی آئے، او تواڈے تے نظر بھی آئے. نظر آن دے باوجود تسی عاجزی تے انکساری اختیار کرو، رب بھی راضی ہے، اللہ دا حبیب بھی راضی ہے. ہن گل سمجھ آئی جی حضرات جی وقار. ہن ذرا سنو، جیڑا بندہ عاجزی اور انکساری اختیار کردا ہے اللہ دی زمین تے چلدا ہے، اللہ دے پیارے حبیب نے کی ارشاد فرمایا. صحیح بخاری شریف دی حدیث پاک ہے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ تو روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا تواڈے لئی سکون اس چیز دی اندر ہے کہ تسی اللہ دی زمین دی اندر آہستہ آہستہ چلو اور نیکی بھی تواڈی ایسے اندر ہی. جیڑی تانوں نیکی لبنی ہے نا ٹرن دے نال چلن دے نال، اللہ دی زمین دے نال عادتی تے انکساری نال چلو تے این دے اندر ہی تواڈے واسطے نیکی ہے اور این دے اندر ہی تواڈے واسطے سکون ہے اور این دے اندر ہی تواڈے واسطے فائدہ ہے. بازار دے اندر چل رہے ہو نا جی، پاویں میں ہاں تو اے زید عمر بکر کوئی بھی ہے، بازار دے اندر چل رہے ہو، بازار دے چلن دے بھی آداب ہوندے نے. کسے دا پردہ ہوتا ہے یا کسے دا دروازہ کھلا ہے تو چاتیاں مار بولو نا، چاتیاں مار نہیں ویکھنا ہے گا. یہ بازار دے وچ چلن دے آداب نے. اگر کوئی ماں بہن بیٹی دا گزر ہو رہا ہے بامرے مجبوری تے اکھاں اٹھا کے ویکھنا بھی نہیں ہے گا. پتہ لگ جاندہ ہوندا ہے کہ دوروں کوئی ماں بہن بیٹی کوئی عورت بی آ رہی ہے، پتہ چل جاندہ ہوندا ہے، فوری نظراں تھلے کر لو. تے جناب جی کوئی نظر پہ جائے تے وہ نظر معاف بھی ہے. ایک نظر اچانک پہ جائے، ایک نظر اچانک پہ جائے تو وہ کیے معاف ہے. وہ بہت دن ہو گئے نے
وہ ایک تھان تے میں مسئلہ کیتا، میں پہلی نظر معاف ہے. ایک بندہ میں آندا جی قاری صاحب پہلی نظر ہی بندہ ٹکا لوے تے میں کیا اے گل ہے کہ اچانک پوے کی اچانک پوے. وہ بندہ جویں دا بندے دا دماغ ہوئے نا تو بندے نے گل بھی اوویں دی کرنی ہوندی ہے گی. ہن گل کی ہے اچانک نظر پوے. اے جے پہلی نظر ہی تسی ٹکا لی تے گنہگار ہو ہی ہو گئے، تے جے ارادہ تن بھی ماڑا ہی نظر چوک کے ویکھ لی تے تاں بھی گنہگار. اے او پہلی نظر معاف ہے جیڑی اچانک پی ہے، نہ چاہتے ہو اچانک پی گئی بس وہ معاف ہے. تمہیں پتہ لگ گیا کوئی ماں بہن بیٹی تو گزر ہو رہا، سائڈ تے ہو کے کھڑو ہی ہو یا گزر جاؤ، اپنا نظریں جھکا کے گزر جاؤ. اے آداب نے چلن دے، اے اللہ دے ولیاں دی نشانیاں نے، اللہ دے نیک بندیاں دی نشانیاں نے، ساڑے اندر بھی ہونیاں چاہیے نے. اسی بھی اللہ دے بندے کیوں جی حضرات عزیز وقار. دوسری حدیث پاک اندر مال دے اندر بھی سیاستہ دی حدیث پاک ہے. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ تو روایت نبیاں دے تاجدار آپ نے ارشاد فرمایا اللہ دی زمین تے آہستہ آہستہ چلو، اترا کے نہ چلو، اکڑ کے نہ چلو، غرور اور تکبر دے نہ چلو. فرمایا آہستہ آہستہ چلو. اگر تسی تیز چلو گے، آداب دا خیال نہیں رکھو گے، اللہ دے پیارے حبیب نے ارشاد فرمایا پھر تواڈے چہرے دا حسن ختم ہو جائے گا. تواڈے چہرے دا حسن کی ہو جائے گا؟ ختم ہو جائے گا. حضرات اسی وقار سنو ذرا، سونے محبوب نے حسن دا بھی جناب سانو فارمولہ دس دیتا ہے، سانو طریقہ دس دیتا ہے کہ نظرہ جھکا کے بادب طریقے دے نال ذرا چلو آہستہ آہستہ. اللہ دی زمین دے اندر تواڈے چہرے دے اندر حسن پیدا ہو جائے گا. چٹا رنگ ہونا ہی حسن نہیں ہوندا ہے گا. حضرت بلال حبشی بھی سن ہیں. حضرات اسی وقار توجہ فرماؤ کہ بندے دے حسن دا مقصد ہی ہوندا ہے. محدثین فرماؤندے نے کہ بندے دے چہرے تو نیک لوگاں دا روح، نیک لوگاں دا نور ختم ہو جاندہ ہے. نیک لوگاں دا نور ختم ہو جاندہ، مطلب ہے کہ روحانیت ختم ہو جاندی ہے. تے بندہ جس طرح مرضی رنگ دا ہوئے لیکن چلے ادب دے نال اون دے چہرے تو تانوں نظر آئے گا نہیں یار بندہ اے نیک ہے، پتہ چل جاندہ ہوندا ہے. نیک بندے دا چہرے تو پتہ چل جاندہ ہوندا ہے کہ جناب اے بندہ نیک اچھے عمل کرن والا ہے. بندے دے عاداتوں، بندے دے کردار، چلن پھرن اٹھن بیٹھن تو پتہ چل جاندہ ہوندا ہے کہ یار اس بندے تے نیک لوگاں دا نور نظر آ رہے ہیں. حضرات اسی وقار اپنا آپ اس طرح فرماؤ. حضرات اسی وقار میں ایک آیت اور ان دی تفسیر آپ دے سامنے بیان کی تھی تو اتنا وقت گزر گیا. ہن ذرا سنو دوسری آیت جیڑی اللہ رب العزت دی ذات نے اپنے بندیاں دیاں نشانیاں بیان فرمایا والذین یبیتون ربہم لسجدا وقیاما. فرمایا جدوں جڑے اللہ دے بندے ہوندے نے اور جڑے اللہ دے ولی ہوندے نے اور رات نو سجدے کر دے نے اور رات نو اپنے رب دی بارگاہ دے اندر قیام کر دے نے اور جدوں ساری دنیا سو رہی ہے وہ اپنے رب نو راضی کر رہے ہوندے نے. اللہ اکبر اللہ اکبر. محدثین دی تفسیر پڑھی اور ذرا سنیا نے. محدثین فرماؤندے نے اور جڑے اللہ دے بندے ہوندے نے جے اگر تسی بھی چاہندے ہو ساڑے اندر بھی اللہ دے ولیاں دے اوصاف پیدا ہو جان، اگر تسی چاہندے ہو ساڑے اندر بھی اللہ دے ولیاں دیاں نشانیاں پیدا ہو جان، اگر تسی چاہندے ہو ساڑے اندر بھی اللہ دے ولیاں دیاں صفتاں پیدا ہو جان، پھر رات نو جناب اٹھیاں کرو کچھ حصہ رات دا اپنے رب دی بارگاہ دی اندر کھڑیا ہو کے عبادت کریا کرو تو ہاڑے اندر بھی اللہ دے ولیاں دیاں نشانیاں پیدا ہو جان گیاں. اور پچھلی راتی اٹھیاں کرو رب دی رحمت جوش دی اندر ہوندی ہے.
رب دی رحمت جوش دی اندر ہوندی ہے رب دی رحمت آوازاں لگا رہی ہوندی ہے کوئی بندہ جڑا میرے کول منگے میں عطا کراں پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازا جیڑا بخشش منگن والا رحمت دا کھلا دروازہ اے اللہ دیو بندے ذرا سنے آجے اللہ دا قرآن کی فرما رہے ہیں جڑے ولی ہوندے نے اور جڑے اللہ دے بندے ہوندے نے اور سنو اللہ دا قرآن فرما رہے ہیں فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون اور جڑے اللہ دے بندے ہوندے نے سنو ذرا سنو جڑے اللہ دے بندے ہوندے نے اللہ فرما رہے ہیں انہاں دیاں جڑیاں کروٹاں ہوندیاں نے او خواب گاواں تو دور رہندیاں نے مطلب وے جڑے اللہ دے بندے ہوندے نے او بستریاں تو دور رہندے نے رات دا کچھ حصہ آرام کر دے نے رات دا کچھ حصہ اللہ دی عبادت کر دے نے اللہ اکبر پھر فرمایا یدعون ربهم خوفا وطمعا ومما وہ اپنے رب کو لو ڈر دینے اور دیتے ہوئے رب دی رزق دے وچوں مما رزقناہم ينفقون وہ اللہ دے رستے دی اندر خرچ کر دینے کیا بات ہے فرمایا کہ راتاں نوں انہاں دیاں خواب گاواں تو کروٹاں دور رہندیاں نے اور دینے اٹھدے نے جڑا رب نے انہاں نوں رزق دیتا ہے اس رزق دے وچوں اللہ دے راہ وچ کی کردے نے خرچ کردے نے اوے اللہ دے بندیو اے اللہ دے ولیاں دیاں نشانیاں اللہ قرآن دے اندر فرما رہا بیان فرما رہا اور فرمایا یہ تو دنیا دے اندر نشانیاں اور جڑے جنہ بندیاں دے اندر نشانیاں پائیاں گئیاں اللہ دے ولیاں دے اندر جدوں اے نشانیاں پائیاں گئیاں اور با عمل ہوئے تو پھر رب انہوں نے جزاواں کی عطا فرمائے گا سنو ذرا سنو رب انہوں نے پھر جزاواں کی عطا فرمائے گا دنیا دے اندر اساں کوئی بھی رزلٹ پاس کرنے ہاں تو سانو جناب انعام ملتا ہے تحفہ ملتا ہے کہ جناب فلاں نے فلاں طالب علم نے فلاں میٹرک دا رزلٹ پاس کیتا اتنے نمبر لے ان دی حوصلہ افزائی واسطے انہوں جناب تمام جنہیں بھی طلباء نے ان دے سامنے جناب ان دی حوصلہ افزائی کیتی جاندی ہے کوئی کپ دیتا جاندہ ہے کوئی جناب والی انہوں کوئی ہار پایا جاندہ ہے ان دی حوصلہ افزائی ہوندی ہے انہوں انعام دیتا جاندہ ہے حضرات اسی وقار ہن تسی سنو کہ اے دنیا دا رزلٹ ہے بندہ کوئی بھی پاس کردا ہے کسی نو میڈل مل رہا ہے کسی نو کوئی انعام مل رہا ہے جدوں رب دیاں دیتیاں ہوئی نشانیاں دسیاں ہوئی نشانیاں تے بندہ عمل کردا ہے اللہ دا فرما بردار بن جاندا ہے نبیاں دے تاجدار دی غلامی دے اندر زندگی گزارنا شروع کر دیندا ہے پھر رب انہوں انعام کی عطا فرماندا ہے سنو ذرا توجہ فرماؤ خالق کے کائنات نے ارشاد فرمایا ان للمتقین فی جنات وعیون فرمایا ان للمتقین فی جنات وعیون آخذین ما آتاهم ربهم انہم کانوا قبل ذلك محسنین
فرمایا اللہ انہاں نو انعام کی عطا فرماوندا ہے سنیا جے فرمایا جڑے پرہیزگار نے اور جڑے متقین نے فرمایا اللہ انہاں نو جنت دے اندر باغات عطا فرمائے گا اور فرمایا فی جنات وعیون فرمایا پھر جنت دے چشمے عطا فرمائے گا اور جنت دیاں نعمتاں عطا فرمائے گا اور جنت دے اندر تخت عطا فرمائے گا اللہ اکبر اللہ اکبر اج اسی اس دنیا دے اندر ایک مرلہ زمین تے ایک دوسرے دا قتل کرن تک پہنچ جانے فرمایا جڑے دنیا دے اندر زمین دا لالچ نہیں کر دے اللہ دے ولی اللہ فرما رہا ہے جدوں او جنت دے اندر جان گے اور جتھوں تک انہاں دی نظر جائے گی اوتھوں تک رقبہ اللہ انہاں نو عطا کر چھڑے گا فرمایا جنت دے چشمے عطا کیتے جان گے جنت دے بغات عطا کیتے جان گے حضرات ذی وقار ذرا سنیا جے جس بندے نو جنت مل گئی ہے اور فرمایا جدو جنت دے اندر جائے گا اور سب تو وڈی اور جیڑی اللہ دی طرفوں بندے نو چیز ملے گی اور جیڑی سب تو وڈی بندے تے کرم نوازی ہوئے گی اور دنیا والے ذرا سنے آجے اللہ رب العزت دا دیدار نصیب ہوئے گا کیا بات ہے یار کوئی لمیاں چوڑیاں نشانیاں تو میں بیان کی دیا نہیں ہے صرف 12 نشانیاں بیان کی دیا نے تو جے اگر اساں 12 پیڑے کام اپنے اندر پا سکنے میں لگتا 12 تو بھی چوکھے ہو سکتے نے کٹ نہیں ہو سکتے سارے دی گال نہیں کرتا پیا اللہ ماشاءاللہ چنگے بندے بھی ہوندے نے اگر اسی اپنے اندر خامیاں پیدا کر سکنے ہیں تو چنگے کام بھی تو پیدا کر سکنے چنگے کام بھی تو پیدا کر سکنے ہیں لیکن کوشش نہیں کر دے اصل چیز دے کوشش نہیں کر دے جدوں اسی کوشش کرنا چھڑ دیتی تے اس ٹائم اساں نقصان نو جاواں گے گھاٹے نو جاواں گے ادوں اساں اپنی دنیا بھی تباہ کراں گے اور آخرت بھی تباہ کراں گے حضرات جی وقار کوشش انسان نو کردیا رہنی چاہیے ہمیشہ انسان نو کوشش کردیا رہنا چاہیے کہ جناب جس اللہ نے سانو پیدا کیتا ہے اس اللہ دے پیدا کرنا کوئی مقصد ہے بچے پیدا کرنا مقصد نہیں ہے گا خالی رزق کمانا امیر ہونا خالی مقصد نہیں ہے گا ضروریاتی زندگی وچوں ہیں نے حضرات ذی وقار خالی بچے پیدا کرنا ویاہ کرنا جائیداداں بنانیاں خالی جناب والی پیسہ کٹھا کرنا دنیا دے جناب طرح دے ماحول پلاٹ اس طرح دیا چیزاں کٹھیاں کرنیاں اے اصل مقصد اے نہیں ہے گا اے نے ضروریات زندگی حضرات اصل مقصد کی ہے اصل مقصد اے وے اللہ فرما رہا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ میں نے جن و انس کو اپنی عبادت کے لیے پیدا کیا ہے میں نے جن و انس کو اپنی عبادت کے لیے پیدا کیا ہے تو جے اگر تسی اپنے بچیاں دی بھی اچھی پرورش کر رہے ہو نال اللہ دا شکر بھی ادا کر رہے ہو حضرات سونے تے سواگا اگر تسی اپنے بچیاں دی شادیاں کر رہے ہو نال کوئی جائیداد بھی تھوڑی موٹی بنا رہے ہو اور اللہ نے جو دیتا ہے تھوڑے تے نظر بھی آ رہے ہو تے اللہ رب العزت دی بارگاہ دی اندر سجدہ ریز بھی ہو رہے ہو تے سونے تے سواگا کیوں جی اے او مال تانوں نقصان دے گا جس مال دی وجہ تو تسی اللہ دی یاد تو غافل ہوئے وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ يَحْسَبُ أَنَّ مَالَهُ أَخْلَدَهُ كَلَّا لَيُنبَذَنَّ فِي الْحُطَمَةِ وَمَا أَدْرَاكَ مَا الْحُطَمَةُ نَارُ اللَّهِ الْمُوقَدَةُ اس آیت دے سان تانوں سارے نو میرا پیغام ہے موبائل ہے نا تے قرآن مجید کڈیا جے پلے سٹور تے سرچ مارے تفسیر صراط الجنان ایپ تھوڑے سامنے آ جائے گا پہلی لائن تے سرچ مارو گے سورہ ہمازہ کڈیا جے تے اوندا اے ترجمہ پڑھیا جے تانوں سمجھ آ جائے گی قاری صاحب نے گل کی دسی ہے حضرات لب لباب
صرف یہ ہے کہ جناب مین گل کہ او مال جس مال نے تانوں اللہ دی یاد تو غافل نہیں کیتا او مال تواڈے واسطے فائدہ مند ہے، او اولاد تواڈے واسطے فائدہ مند ہے۔ جیڑا مال، جیڑی دولت، جیڑی اولاد تانوں رب رسول دے ذکر تو غافل کر دے وے، او اولاد او مال تواڈے واسطے دنیا اندر بھی نقصان دے اور آخرت دے اندر بھی نقصان دے اور جہنم دے اندر او مال تپا کے اللہ تعالیٰ اس مال نو اگ بڑھا کے تواڈیاں انہاں کروٹاں نو سیکے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔